تمام احباب بیداری دا ثبوت دیو، سلام دا جواب بلند آواز رکھ دو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تو میں انشاءاللہ مختصر وقت کے اندر حمد باری تعالیٰ اور نعت رسول مقبول اور عظمت قرآن کے حوالے نہ پڑھ کے اجازت چاہاں گا، توجہ و سماعت فرماؤ۔ جڑا جملہ چنگا لگے بلند آواز میں کہنا سبحان اللہ۔ تو بغیر تمہید انشاءاللہ میں اپنے کلام کا آغاز حمد باری تعالیٰ سے توجہ و سماعت فرماؤ۔ قل هو الله احد نالے اللہ الصمد غچی شان والیا۔ قل هو الله احد نالے اللہ الصمد غچی شان والیا۔ لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا۔ قل هو اللہ احد نالے اللہ الصمد اچھی شان والیا۔ لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا۔ لا الہ الا اللہ دیوین گواہی۔ لا الہ الا اللہ دیوین گواہی۔ کل ملکاں دا بادشاہ تو سب تیری شاہی۔ باقی ہر شے فنا تیرے ذات ہے بقا اے شان والیا۔ باقی ہر شے فنا تیرے ذات ہے بقا اے شان والیا۔ قل هو اللہ احد نالے اللہ الصمد اچھی شان والیا۔ بڑا پیارا جملہ حضرات توجہ فرما دے جانا، پھر میں کیوں نہ کہندا جاواں۔ اول آخر ظاہر باطن تو رحیم کریم، تو رحیم کریم، خالق مالک رزق داتا تیری شان عظیم، تیری شان عظیم۔ اے سارا ہی جہان توجہ، اے سارا ہی جہان اللہ تیرا مہمان تو ہے دین والیا۔ اے سارا ہی جہان اللہ تیرا مہمان تو ہے دین والیا۔ قل هو اللہ احد نالے اللہ الصمد اچھی شان والیا۔ لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا۔ پھر کہہ دو سبحان اللہ۔ نبی پاک دی عظمت بڑے پیارے جملے حضرات توجہ فرما دے جانا، پھر میں کیوں نہ کہندا جاواں۔ او جگ تے نسانی کوئی آمنہ دے لال دا، جگ تے نسانی کوئی آمنہ دے لال دا، جگ تے نسانی کوئی آمنہ دے لال دا۔ ہویا یہ نغنہ کوئی سنائیوں دے نال دا، جگ تے نسانی کوئی آمنہ دے لال دا، جگ تے نسانی کوئی آمنہ دے لال دا۔
او شان محبوب دیا رب نے بدھائیاں نے شان محبوب دیا رب نے بدھائیاں نے ظلمت چیر دیا قسم اٹھائیاں نے شان محبوب دیا رب نے بدھائیاں نے ظلمت چیر دیا قسم اٹھائیاں نے رتبہ بلند ویکھو صاحب جمال دا جگت نسن کوئی آمنہ دے لال دا حضرات توجہ میری طرف توجہ بڑا پیارا جملہ جب میرا جملہ پورا ہوئے بلند آواز نال کہنا پائے گا سبحان اللہ پھر میں کیوں نہ کہندا جاواں او جگت نسن کوئی آمنہ دے لال دا ہویا ہی نہ ہونا کوئی سونا یند نال دا جگت نسن کوئی آمنہ دے لال دا رکھیا جنہ دل وچ پیار نبی پاک دا جنہ دے دل چ نبی پاک دا پیار محبت بلند آواز کو سبحان اللہ رکھیا جنہ دل وچ پیار نبی پاک دا رکھیا جنہ دل وچ پیار نبی پاک دا چکھ لیا مزیوں نہ جنت شراب دا چکھ لیا مزیوں نہ جنت شراب دا ویکھیا کمال سید حسن و جمال دا جگت نسن کوئی آمنہ دے لال دا جگت نسن کوئی آمنہ دے لال دا ہویا یہ نہ ہونا کوئی سونا یند نال دا جگت نسن کوئی آمنہ دے لال دا پھر کہہ دو سبحان اللہ حضرات بڑے پیارے جملے توجہ پھر میں بندے جانا پھر میں کیوں نہ کہندا جاواں او دسنی حلیمہ ساغتی گا کتھوں لے آئیے سونا لال دسنی حلیمہ ساغتی گا کتھوں لے آئیے سونا لال اکھیاں مازاغ البصر واللیل کنڈلے وال اکھیاں مازاغ البصر واللیل کنڈلے وال لوکندا چھپدا چن اسمانی لوکندا چھپدا چن اسمانی بیخ کے غسن و جمال دسنی حلیمہ ساغتی جا کتھوں لے آئیں گے سونا لال دسنی حلیمہ ساغتی جا کتھوں لے آئیں گے سونا لال اند غوٹیں لل قرآن بنے ألم نشرح لك صدرك ورفعنا لك ذكرك ألم نشرح لك صدرك ورفعنا لك ذكرك سونے دی تعریف کرامت توجہ سونے دی تعریف کرامت او جندہ واصف ذل جلال دسنی حلیمہ ساغتیاں کتھوں لے آئیں گے سونا لال دسنی حلیمہ ساغتیاں کتھوں لے آئیں گے سونا لال آخر چ انشاءاللہ عظمت قرآن دے حوالے پڑھ کے اجازت چاہاں گا توجہ سماعت فرماؤ
مسلمان قرآن دینے آؤ اے قرآن دے نال آیا بغاراں تسی بھی بہار لے آؤ کہہ دو سبحان اللہ پھر کہو سبحان اللہ مسلمان قرآن دینے آؤ اے قرآن دینا آیا بہاراں کلام خدا نو جنہ سین لایا نبی نال مل کے تے لٹیا بہاراں نبی نال مل کے تے لٹیا بہاراں آخری جملہ تے میرا سلام توجہ میری طرف میں قرآن دے غر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے جے قرآن دے نل دلو پیار پاوے جے قرآن دے نل دلو پیار پاوے اندی وچ تے ہے نے منافع ہزاراں مسلمان قرآن دینے آؤ اے قرآن دینا آیا بہاراں کلام خدا نو جنہ سین لایا نبی نال مل کے تے لٹیاں بغاراں السلام علیکم